مالك اللہ عاجز بن گیا کیا بڑا لٹیا انہاں کلمہ پڑھن والے رسول دیاں دیا حکم میں میں خطبہ پڑھنے میں آپ پر صدارا سارے اس گھر دے نوکر جتنا رویے سڈا رومن تھوڑا ہے اس کمینی امت لٹی ہے بدر دی نال اللہ تھونا بعد رکھ اجازت ہے میں ذکر پاک شروع کرائی صلوات سارے مل کے بابا دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بابا جی اماں دے ظلماں دی تھکی ہوئی تہاڈی دادی پیو دی قبر تے جھڑ کے آدی بھئی بابا تیرا کفن وی میلا نہیں ہویا میں تھک پیا رو رو کے حسنین دی ماں پیا دی بابا حق منگیا تیریا امدیاں تو آ میں سائلا واگے بابا جی اس تو بڑا مسائل کوئی نہیں جی نا بسم اللہ کرا بابا جی محمد دی زخمی دی پیو دی قبر تے جان کیا دی نبیاں دا سلطان بابا بہرا دی بڈھڑی ہو گئی ائی حقل مار کیا دی بھئی بابا ویکھ تے صحیح تیرا کفن وی میلا نہیں ہویا میں تھک پیا رو رو کے حق منگیا تیریا امدیاں تو میں سائلا واگے میں بسم اللہ کراں بڑی روحانیت ہے بسم اللہ کی میں بسم اللہ کراں ہاتھ نہیں بڑھ او جوانو بزرگو محمد بادشاہ دی 18 سالاں دی بڈھڑی دی پیو دی دری تے آ گیا دی بابا مسلماناں دے ڈر لے گئے حقل مار گیا دی بھئی بابا ویکھ تے صحیح تیرا کفن وی میلا نہیں ہویا میں تھک پیا رو رو کے حق منگیا تیرے امدیاں تو میں سائلا واگے جڑے اپنی دادی نسلے دے لوک مشکل شرادی 70 اگلی ہو گئی مشکل حق منگیا تیرے حق منگیا تیرے صحابیاں تو میں سائلا گل صحیح تو اگلی بڑی بی بی آدیا کیتی ہے حاکم سنات دی بے لگتے حسین دی مقتل چاہ میں والے آئیا فار گئے بی بی علی حسین مریدہ بے کھائیا دو بین سنو سبحان اللہ بابا جی لوگ آدھن شیعہ رو دین سنی شیعہ
حسنین دی ماں دی یتیمی دا دیہاڑا ہے نا بابا جی ایک جملہ دا جدا دا رمضان آئی زہرا دی اماں دا چھکڑی ٹائم آئی نبی کیا خدیجہ کچھ مانگ بی بی آدی آئی اور کچھ نہ مانگ دی وعدہ کراؤ میرے بعد زہرا روے نہیں اللہ گواہ نے سارا مسئلے میں نہیں پڑھنا نبی پارتا کریں دریا دروازے تو رک دریا حکر مار گیا دا کلمہ پڑھنا لے او یاد رکھائے او دروازہ کیڑا عظمت مالک ہے جتھے میں رکوئے نا باجی نبی دی قبر دی مٹی درنگ میں لنائی ہویا مسلمان او سے دروازے تے آگ لے کیا گئے سردار صاحب دمد سکبالا لکھتا ہے محمد دی دھیان گلنا کے بابر رو دی پہی آئی دروازے تے مسلمان آگیا دن یا علی کماری گھر تو بہرا میں پڑی ایسا کھائی تو سہائی سوکھی کی تھی میری سینہ دیا مسلمانوں حیاء کرا اج تا میرے مسلمان آدھر بی بی علی نبار بھیجا نہیں تا دروازے نبال سائیں شرادی بادشاہ نفس بہت سنیا تا بابا جی علی بھی ہو سی ایک مسلمان آدھر علی بار نہیں آدھا دروازے نبالا میری زندگی قربان ہوئے مسلمان آدھر وازے نبالا یہ حالت کیڑی آئی اندروں محمد دی آئی بارو مسلمان بابا جی جلدہ دروازے نبھا لگیا دروازہ جلے آئے ایک بے دین دروازے نبھا دھکا چما رہے اور میری زندگی قربان ہوئے جلدہ دروازہ محمد دیتے جان بھی ہے بی بی حکر مار گیا دیا فضا جلدیا میری پسنیاں ٹوٹ گئی صدقے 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 چرازی بادشاہ غلط بیانی کرا مولا دا مجھے ماما دمت و ساک پر لکھیا ہے ایک ملاؤں تلوار دنیا محمد دید پہلو چمار ہے سوڑی ہائی کی دین علید نگاہ پہی علید قرآن کٹھا کرنا بھول گیا ہے میں پڑھیا سوکھائے تو سوڑیا سوکھائے چرازی دمت و ساک پر لکھ دے علید جائن جمیں چھک دا پانی آ دے علیہ دے گربان جو نبی آئے فرمایا تا پی امرے نا کے سمجھے ہی دا بھرا کوئی نہیں یہ دا رومن واسطے ہیں اس واسطے جو ملے علی مولا تروار میں آنے جو چھکی یا محمد وصیت یاد آگئی نبی آکیا یا علی میرے بعد جنگ نہیں کرنی علی اس بندن چھوڑے ترو کیا دنزارا ناراض نوی تیرا بابا پابندیاں لاغے صدقے صدقے بابا جی کرو میں نرم سیدہ عدب نال بڑھنا مسلمان علی دگلے پھلنا دے ہار پوائن سن دے رہن دے بسم اللہ شرادیاں دے بابا لکا نہیں نبی دی پاک دباری سمجھ کے مسلمان سیدہ دیا دے دیا علی دے گلے جو رسیاں پائیں بابا جی سن دے رہا دیا محمد دی جے دی جی دی رہی ہے سجی ہاتھ نال تسبیح نائی پڑھ سکتی بسم اللہ گرام بسم اللہ گرام مسلمان علی لے کے اتھو گزرین جتی حسنین دی ماں تڑپ دی پائیں سالے عطا نصیب دے میری سین علی ددا من پیے بی بی آدی مسلمانوں اگ میں یتیم ہوں میری حسنین یتیم کرنا سبحان اللہ جوانی نصیب دے انہیں بڑی کوشش کی دیا سیدہ دا من چھوڑے لیکن بی بی علی ددا من نہیں چھوڑا قرآن دی کس
سمیں کتاب لکھ دے ایک ملعون کن فسنو آدائے جلد کر محمد دیدہ چھڑا بابا جی اس ملعون